میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو عرب دے اندر ایک تاجر ہے اللہ اکبر بڑا بڑا تاجر ہے اذاناں دیندا ہے اللہ نے انہوں بڑا مال دیتا ہے بڑیاں گڈیاں دتیاں نے بڑیاں کوٹھیاں دتیاں نے بڑے بنگلے دیتے نے اللہ نے انہوں اولاد بھی دیتی ہے لیکن اللہ دے دین نال پیار کردا ہے اللہ نماز تے پڑھدا ہے اذاناں دیندا ہے میرے نبی فرماندے نے مسلمانوں موزناں دیاں گردناں کل قیامت والے دن سب نالوں لمبیاں ہون گیاں قیامت والے دن سب نالوں لمبیاں گردناں اللہ موزناں دیاں بنائے گا میرے نبی فرماندے نے لوگو اگر تانوں پتہ لگ جاوے اذان دین دا کنا ثواب ہے پہلی صف چ کھلون دا کنا ثواب ہے تسی قرآن دازی کریا کرو اذان دین واسطے پہلی صف دے اندر کھلون واسطے اے بندہ اذانہ دین والا بیمار ہو گیا گھر چار پائی تے آ گیا روز اپنے بچیاں نو کہندا ہے بچیو میرا گھر دل نہیں لگدا مینوں مسجد دے اندر لے جاؤ میں اذان دینا چاہنا وا میں اللہ اکبر دی صدا نو بلند کرنا چاہنا وا میں اذان دینا چاہنا وا اللہ ڈاکٹر اجازت نہیں دیندے بزرگوں کاری رہنے بزرگوں کاری رہنے وقت گزردا جا رہے اوے مسلمانوں اے مسجد دے اندر اذان دین والا لوکاں نو مسجد بلان والا نیکی دی دعوت دین والا نماز دے قریب کرن والا موت دا وقت قریب آیا اپنی چار پائی تے کھڑا ہو گیا پہلے اٹھیا نہیں جاندا ایندے کولوں بیٹھیا نہیں جاندا ایندے کولوں کھلوتا نہیں جاندا جدوں موت دا وقت قریب آ گئے اللہ دی قسم ہے اپنی چار پائی تے اٹھ کے کھڑا ہو گیا اپنی ساری طاقت نو اکٹھا کر کے اپنی چار پائی تے کھڑا آیا اذان دینی شروع کر دیتی اذان دینی شروع کر دیتی مسلمانوں ادھر اذان دیندا جا رہے ادھر اللہ نے اس نیک بندے دی روح نو پرواز کر دیتا ہے اذان دیندیاں اللہ دی قسم رب نو پیارا ہو گیا